او دس کیو جیاں تینو بناونا اے جیویں میرا محبوب تیرا جی چاہیا او رب او جیاں تینو صدا سجاونا اے موسم تبدیل ہے میری ہونے اچانک طبیعت خراب تھی اتنا بہت زیادہ ہی سردی لگی ہے اتنی کہ جویں فل سردیاں دے اندر سردی لگ گئی لیکن تسا جویں کٹھے تھائے بیٹھے میں ملی سردی لگ گئی پھر انہو کی سردی لگی ہوئی سبحان اللہ سب سچ سب تے محبوبا کیا انج دا بڑا مالا جان میری جہالت جانائے بھاوے تو بولے بھاوے میں بولا ساڈی دعوانی کو زبان ہوئے ساڈی دعوانی کو زبان دعاں دی کو زبان ہوے شاعر لکھدا ہے تاریخ گواہ کہ پچھلی ہم تا جڑا کوئی گناہ کرے نا انہاں دی شکل بدل وینیاں اج اسا اتنے گناہگار تھی کہ ساڈی شکل نہیں بدل دیاں تے شاید اس روٹی دے اندر کیا ہو گیا کہ پچھلی ہم تا کر دیاں سن پاپ جس دم پاپ بدن گناہ کو بدل جاندا سی ہر گناہگار دا موہ اج ہر بندہ بدی وچ ڈبیا ہویا کیوں بدل دا نہیں سی ہکار دا گندی مدنی جگہ تو نہیں رکدا
تے بیٹھے بھی عاشق ہوئے سبحان اللہ ذکر دے اندر بیٹھے بھی پریشان ہوئے عجیب دی گل ہے عاشق عاشق دا چہرہ مسکراندا بیٹھا ہوئے محبوب دا ذکر آکھو سبحان اللہ ہر تھر کے آکھو سبحان اللہ ایک ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ لطف ملل والد تاج ہے دادا شہر کیا لکھتے ہیں کہ سیدے صدقے پل صراط تو لنگھوے سبحان سونے دے صدقے پل صراط تو لنگھوے سیدے صدقے پل صراط تو لنگھوے صدقے پل صراط تو لنگھے سو کیویں لنگھے سو کیونکہ پل تو پار پچاوڑ والا امت خاطر سر سجدے وچ چایا ساڈی خاطر سر سجدے وچ چایا ساڈے لجپال نبی جڑے ہر جگہ اپنی امت کو یاد کر شہر کیا لکھ دے کہ ساڈی خاطر سر سجدے وچ چایا امت خاطر سر سجدے وچ چایا کیوں کیونکہ امت نو بخشاون والا ہے رب دے نال ملاون والا ہے رب دے نال ملاون والا ہے حاضر صاحب کیا لکھتے ہیں کہ سیدے سیدے ہوں گے سیدے ہوں گے حاضر حشر دا ڈر کوئی نہیں سیدے ہوں گے سونے دے ہوں گے حاضر حشر دا ڈر کوئی نہیں کیونکہ معاشر وچ چھڑواون والا آیا ہے رب دے نال ملاون والا نال ملاون والا ہے سبحان اللہ سبحان اللہ میں آخر سے چند اشعار بدے پڑھ کے اجازت چاہتا ہوں شاہ صاحب دا بھی کتاب ہے تے وہ اپنے ٹائم تے بالکل محفل دے حوالے نال میں تھوڑا جہا لیٹ ہاں
سوال نال میں اپنی حاضری مختصر کریں دے روح شاری منفرد دے مولا علی دی شانی پڑھ کے زیادہ چاہ سان کو ہے جیڑا سننا چاہندا ہے کہ سبحان اللہ سبحان اللہ تو پڑھ لے
مشکل دے وے مومن نا دے لے پڑھ لے نا دے لے دا صدقہ نا دے لے دا صدقہ All right.